حضرات گرامی قدر، انتہائی واجب الاحترام عزیز بزرگوں، بھائیوں، دوستوں، السلام علیکم۔ اج ذوالحج شریف دی 23 تاریخ ہے۔ اس مبارک اور مقدس مہینے دی 26 تاریخ نو حضرت سیدنا امیر المؤمنین امام المتقین حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ مسجد نبوی شریف دے اندر صبح نماز فجر پڑھا رہے سن تو ایک مجوسی نے نماز دی حالت دے اندر آپ تے حملہ کیتا خنجر دے نال۔ آپ نماز دی حالت دے اندر گردن مبارک وچوں جدو خون دے فوارے جاری ہوئے، آپ نو غشی تاری ہوئی۔ اصحاب رسول جو آپ دی اقتداء دے اندر نماز پڑھ رہے سن، حضرت عبد الرحمن بن عوف اس صحابی نے کوشش کی تھی کہ میں امیر المؤمنین نو سنبھال لیواں، لیکن سیدنا فاروق اعظم نے اشارے نال سمجھا دیتا کہ لوگوں، میری جان جاندیے تے چلی جائے لیکن میرے مولا دی نماز نہ جاوے، اپنی نماز مکمل کر لو۔ حضرت فاروق اعظم امیر المؤمنین امام المتقین حضور علیہ السلام دے خلیفہ دوم نے آپ، اور آپ ساری زندگی دعائی منگتے رہے کہ اللہم ارزقنی شہادہ فی سبیلک، کہ اے مولا جدو بھی مینوں موت دیویں شہادت دی موت عطا کرنا۔ اور پھر دوسری دعائیں سی کہ مولا جدو بھی موت آئے شہر رسول دے اندر موت آئے۔ تو حضرت سیدنا فاروق اعظم دی دوویں دعاواں قبول ہو گئیاں۔ آپ کئی دن بیمار رہے زخمی حالت دے اندر، اور یکم محرم شریف نو آپ نے جامع نو شہادت فرمائی۔ حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ دے بارے میرے حضور علیہ السلام نے فرمایا کہ لوگوں، اگر میرے تو بعد خدا کسے نو نبوت عطا کردہ تے فاروق اعظم نو عطا کرنی سی۔ اور حضرت فاروق اعظم آپ مرید بھی نے اور آپ مراد رسول بھی نے، کہ 1,24,000 انبیاء کرام تو بعد 1,44,000 اصحاب رسول جو دنیا کائنات دے اندر تشریف لائے،
ہر صحابی حضور کو چل کر آیا اور حضور دا دیدار کر کے حضور کو کلمہ پڑھیا، لیکن حضرت فاروق اعظم دی وہ ذات اور شخصیت سی کہ میرے آقا علیہ السلام ایک دن حرم شریف دے اندر چلے گئے اور بیت اللہ شریف دا غلاف پکڑ کر میرے حضور نے دعا منگی کہ اللہم اعز الاسلام، اے مولا اگر تو اپنے اسلام نو عزت دینی ہے، اس عرب دی دھرتی تے دو شخص نے اور دونوں دا نام ہی عمر ہے، ایک عمر بن خطاب ہے اور ایک عمر بن حشاب ہے، انہاں وچوں جو تینوں پسند ہے انہوں اسلام اور ایمان دی دولت عطا فرما دے۔ حضور علیہ السلام نے حضرت فاروق اعظم نو خدا کو منگ کے لیا سی، آپ دعا منگ کے چلے گئے اور جدو گھر پہنچے، واقعہ بڑا وسیع ہے، آپ بہنوئی نو بھی مارے، آپ بہن نو بھی مارے، بہت سارے معاملات تو گزرن تو بعد آخر قرآن مجید سن کر آپ دی دل دی کیفیت بدل گئی اور اپنے موڈے تے تلوار رکھ کے اپنی ہمشیرہ نو کیا کہ مینوں در مصطفیٰ تے لے چلو، اور اس وقت در مصطفیٰ دا پہرا دین والا آپ دے چاچا حضرت امیر حمزہ سن۔ لوگوں نے کہا کہ امیر حمزہ عمر آ رہے ہے اور ننگی تلوار موڈے تے رکھ کے لے آ رہے ہے۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ آپ نے کیا اگر اچھی نیت تو آ رہا ہے استقبال کیتا جائے گا، اور بری نیت تو آ رہا ہے عمر دی گردن اور عمر دی تلوار ہوئے گی۔ حضور علیہ السلام نے جملے سن لے، آقا علیہ السلام نے فرمایا کہ میرے چاچا امیر حمزہ عمر نو کچھ نہیں کہنا، عمر اپنی مرضی نال نہیں آ رہا بلکہ مصطفیٰ دی مرضی نال آ رہا ہوا ہے، میں تے خدا کو منگ کے لیا عمر نو۔ اور حضرت عمر فاروق جیسی ہستی جدو دربار مصطفیٰ دے اندر پہنچیا، گردن جھکا کے حضور دے قدمہ دے اندر بیٹھ گئے۔ حضور علیہ السلام نے فرمایا کہ عمر مبارک ہوئے، میں کل ہی دعا منگ کے آیا سی اور اللہ نے میری دعا پوری کر دیتی۔ حضرت فاروق اعظم نے حضور دا کلمہ پڑھیا اور دامن مصطفیٰ دے اندر شامل ہو گئے۔ آسمانہ تو جبریل فاروق اعظم دے ایمان لیان دی بشارت اور مبارکباد لے کے آ گئے، اور جس وقت حضرت فاروق اعظم مسلمان ہوئے اس وقت مسلمانہ دی تعداد 45 سی، کوئی 16 عورتیں سن، اور مسلمان چھپ کر عبادت کر دے سن، ظاہری عبادت نہیں کر دے سن۔ لیکن فاروق اعظم نے جس دن مصطفیٰ دا کلمہ پڑھیا، دامن مصطفیٰ نو تھامیا، حضور دے دربار وچ آ کے کہنے لگے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اج تو بعد چھپ کر نماز نہیں پڑھنی بلکہ علل اعلان نماز پڑھنی ہے۔ اور آپ حرم شریف دے اندر گئے اور آپ نے کہا کہ کون ہے جو میرے آقا نو آج عبادت اور نماز پڑھن تو روکے گا؟ عمر دی تلوار اس کا فیصلہ کرے گی۔ حضور رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ فاروق اعظم دی وجہ تو اللہ نے اسلام نو بڑی طاقت عطا فرمائی سی، اور حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دیو ذات و شخصیت سی کہ نماز تراویح دی جماعت دا باقاعدہ اہتمام حضرت فاروق اعظم دے دور تو شروع ہوا سی، اور حضرت فاروق اعظم دے دور دے اندر
کم و پیش 5000 مساجد بنائی گئی اور جامعہ مسجد کم و پیش 900 دے لگ بھگ بنائی گئی. اور حضرت فاروق اعظم نے قرآن کریم دے اوپر اتنا کام کیتا کہ ہر مسجد دے اندر آپ نے حافظ قرآن رکھیا سی. یہ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی شان سی. اور حضرت فاروق اعظم دے دور دے اندر کم و بیش 17,000 بچے جو صحابہ کرام اور اہل بیت دے بچے سن آپ دی یونیورسٹی دے اندر آپ نے انہیں بچیاں نو قرآن پاک دا حافظ بنایا سی. یہ حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی ذات پاک سی. تو میں عرض کر رہا سی کہ باقی جتنے بھی صحابہ نے وہ تمام دے تمام حضور دے مرید نے، لیکن فاروق اعظم دی امتیازی شان سی کہ آپ حضور دے مرید بھی نے اور حضور دے مراد رسول بھی نے، کہ آپ نو خدا کو منگ کے لیا سی حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی ذات پاک نو. اور حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نو علم ہے کہ جدو نماز فرض ہوئی مختلف لوگوں نے کیا کہ نماز ادا کرنی ہے با جماعت ادا کرنی ہے تو کس طرح کریے، کس طرح لوگوں نے اطلاع دئیے. کسی نے مشورہ دیتا کہ بانسری بجائی جائے لوگوں نے پتہ چلے گا. حضور نے فرمایا کہ اسلام دے اندر منع ہے. پھر کسی نے کیا کہ ٹول بجایا جائے، فرمایا منع ہے. کسی نے کیا کہ آگ جلائی جائے چوک تے، آپ نے فرمایا نہیں. کسی صحابی نے مشورہ دیتا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے مدینہ پاک دی اس نکر تو لے کے دوسری نکر تک ایک غلام دوڑے اور آواز مارے الصلاۃ الصلاۃ الصلاۃ، آؤ نماز قائم کرو. تو میرے آقا علیہ السلام نے خاموشی اختیار فرمائی. رات گزر گئی، صحابہ اپنے اپنے گھر چلے گئے. رات نو حضرت فاروق اعظم دی ذات دا انتخاب ہویا. حضرت فاروق اعظم کہندے نے کہ میں راتی ستا، خواب دے اندر میں کی دیکھنا کہ آسمان تو ایک نوری فرشتہ آیا اور ایک پہاڑی تے چڑھ کے اذان پڑھ کے سنا رہے سی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر. حضرت فاروق اعظم کہندے رہے اس نوری فرشتے نے مینوں اذان پوری پڑھ کے سنا دی اور میں اپنے دماغ دے اندر اس اذان نو محفوظ کر لیا. صبح جدو مسجد نبوی دے اندر صحابہ کرام حاضر ہوئے، حضور نے ہر ایک نو پوچھیا اور حضور علیہ السلام نے مسکرا کے فاروق اعظم نو کیا کہ فاروق اعظم تسی بھی تے اپنا خواب سناؤ نے. حضرت فاروق اعظم کھڑے ہو گئے اور کہنے لگے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جے حکم ہوئے جو راتی فرشتہ اذان پڑھ کے گیا سی سنا کے گیا سی میں پڑھ کے سنا دیا. حضرت فاروق اعظم نے بارگاہ مصطفیٰ دے اندر رات والی اذان پڑھ کے سنائی اور اللہ دے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ فاروق خدا تیرے تے بھلا کرے، تیری وجہ تو پوری امت دا اللہ نے بھلا کر چھڑیا ہوئے. آج اذان جیسی دولت بھی ملی تے حضرت فاروق اعظم دی برکت دی وجہ تو مری. اور ساڈیاں مسلمان بیٹیاں، مسلمان ماما، مسلمان تیانو اللہ تعالیٰ نے پردے دا بھی حکم فرمایا تو وہ بھی فاروق اعظم دی وجہ تو فرمایا. سورۃ العذاب دے اندر ایک قرآن پاک دی آیت ہے. آقا علیہ السلام دی اہلیہ محترمہ حضرت سیدہ زینب سلام اللہ علیہا آپ ایک دن قضاء حاجت واسطے نکلیاں اور جس ویلے آپ
कदाए हाजत वास्ते निकलियां ते रास्ते दे अंदर कुफार दे नौजवान कुछ बदमाश लोग खड़े सन जिन्हों ने आका अलैहिस्सलाम दी हरमे पाक दी तरफ उंगली उठाई। हजरत सैयदना फारूक आजम जैसा गैरतमंद बेटा हजरत सैयदा ज़ैनब दी खिदमत के अंदर आए और आके क्या कि मां जी मेरा सवाल है कि वापिस चले जाओ, एक कौम कुफार दे जो बदमाश तुहाडी तरफ उंगलियां दे इशारे कर रहे ने, मैं उन्हां दी उंगलियां कट देंगा। हजरत सैयदा ज़ैनब सलामुल्लाह अलैहा समझ गियां कि हजरत फारूक आजम ने मैनू क्यों मना किया, क्यों मैनू वापस कर लिया। आप अजे घर नहीं पहुंचियां, रब्बे जुल जलाल ने हजरत फारूक आजम दे इस फैसले को कुरान बना के मुहम्मद दे सीने विच नाज़िल फरमा देता और कुरान आ गया वकरना फी बुयूतिकुन्ना वला तबर्रजना तबर्रुजल जाहिलिय्यतिल ऊला कि अल्लाह करीब ने फरमाया कि प्यारे अपनी हरम नू अपनी बेटियां नू कह दो कि जदों भी घरों बाहर निकलिया करन अपने चेहरे ते भी कपड़ा पा लिया करन, अपने हाथों ते भी कपड़ा पा लिया करन। आज पूरी दुनिया के अंदर आलम इस्लाम के अंदर अगर पर्दा जैसी दौलत मिली तो हजरत फारूक आजम की बरकत की वजह तो मिली है। और हजरत सैयदना फारूक आजम रज़ी अल्लाह ताला अन्हु आप इतने बहादुर सन और इतने गैरतमंद आदमी सन, आप हमेशा हक और सच की बात करते सन। आका अलैहिस्सलाम ने एक मौके ते फरमाया कि लोगों हजरत फारूक आजम दे दिल और जुबान दे उत्ते अल्लाह ने हक नू जारी फरमा देता हुआ। और एक मरतबा हजरत फारूक आजम रज़ी अल्लाह ताला अन्हु काबे दा तवाफ कर रहे सन। नबी करीम अलैहिस्सलाम, हजरत सिद्दीक अकबर, हजरत उस्मान गनी, हजरत मौला कायनात दीगर साहब भी मौजूद सन। आप काबे दा तवाफ करदियां आप दे दिल शरीफ दे अंदर ख्याल आया, हजरत फारूक आजम दे दिल दे अंदर ख्याल आया कि काश कि तवाफे काबा तो बाद मौला करीम शुकराने दे नवाफिल अदा करन दी इजाजत दे देवे तो फारूक आजम सब तो पहले शुकराने दे नवाफिल अदा करे। अदे दिल दे अंदर सोचिया सी और हुजूर दी बारगाह दे अंदर जाके हजरत फारूक आजम कहन लगे कि या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम कि मेरी ख्वाहिश है कि बैतुल्लाह शरीफ दे तवाफ तो बाद मैं शुकराने दे जो नवाफिल अदा करा मकाम इब्राहिम दे सामने खड़े होके अदा करा। हजरत फारूक आजम ने बात नबी मुअज्जम सल्लल्लाहु अलैहि वसल्लम नाल काबे दे अंदर खड़े होके की। अल्लाह करीम ने हजरत फारूक आजम की ये बात इतनी पसंद आई, फरमाया कि जिब्रील कुरान ले जा हुजूर की खिदमत के अंदर पेश कर दे। और जिब्रील कुरान पाक की लेके वत्तखिदू मिन मकाम इब्राहिम मुसल्ला कि महबूब मकाम इब्राहिम नो अपने जाए नमाज यानी मुसल्ला बना लो। तो नबी मुअज्जम ने हजरत फारूक आजम नु बुलाया और बुला के कहने लगे कि फारूक आजम मुबारक होवे, जो ख्वाहिश तेरी फरिश्ते ऊपर सी अल्लाह ने उस ख्वाहिश नु कुरान बना के पूरी उम्मत ने एहसान फरमा छड़िया हुआ है। आज भी जितने हुज्जाजे कराम चाहे को उमरा शरीफ करन वाला है चाहे को हज करन वाला है, जब तक मकाम इब्राहिम ते नवाफिल ना पड़ेगा ना उसका हज मुकम्मल है ना उसका उमरा मुकम्मल है। ये हजरत फारूक आजम की सुन्नत है। और इमाम काबा भी जदों काबे दे अंदर खड़े होके नमाज पढ़ांदा है वत्तखिदू मिन मकाम इब्राहिम मुसल्ला कि उसी जगह ते खड़ा होके इमाम काबा पूरी कौम नू इमामत करांदा है। अरे हजरत फारूक आजम की सुन्नत है। और हजरत फारूक आजम अपने मुल्क वास्ते 25 लाख मुरब्बा मील दे आप हुक्मरान सन
اور حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ ہمیشہ آپ کہندے سن اگر عمر فاروق دے دور دے اندر کوئی کتا بھی بھوکا سو گیا حضرت فاروق اعظم نو اس کا بھی حساب دینا پائے گا. ہمیشہ ساری رات گشت کر دے سن, مدینۃ الرسول دی گلیاں دے اندر پھر دے سن, کوئی بھوکا اور پیاسا تا نہیں سو گیا. اور ہمیشہ ہر غریب اور امیر واسطے دروازے کھلے ہوندے سن حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی ذات پاک دے. اور آخری بات, آج 14 اگست ہے, اللہ کریم نے پاکستان جیسی دولت, اس وطن عزیز جیسی نعمت, یہ اس مالک دا احسان ہے. حضرت قائد اعظم علیہ رحمت نے ایک موقع تے فرمایا کہ اللہ تعالیٰ نے فیض نبوی دی برکت دی وجہ تو پوری امت نو ملک عظیم ملک پوری امت نو اللہ کریم نے پاکستان جیسی دولت عطا فرمائی ہے. 14 اگست سن 1947 کے اندر اللہ کریم نے مسلمانوں نو ایک آزادی دا دن دیتا, اور اس آزادی دے دن حاصل کرن واسطے بہت ساریاں قربانیاں دینیاں پئیاں. تاریخ دے اندر موجود ہے کہ تاریخ انسانیت دی سب تو بڑی ہجرت سن 1947 والی سی, کہ لوگ ہجرت کر کے پاکستان دے اندر آئے, اور بہت ساریاں قربانیاں نوجوانوں نو شہید کیتا گیا, بہت ساری بیٹیاں نو اغوا کیتا گیا, بہت ساریاں بیٹیاں دی عزت نو پامال کیتا گیا. بہت ساری تاریخ والے دن بہت سارے امتحانات تو گزر کے اللہ رب العزت نے مینوں اور توانوں اے وطن عزیز عطا فرمایا. سانو اپنے مالک دا شکر ادا کرنا چاہیے. اے وطن عزیز ایک مسلمانہ دا ایک عظیم ملک ہے, اور پاکستان دا مطلب بھی کیا, لا الہ الا اللہ محمد رسول اللہ. اس دی بنیاد ہی کلمہ ہے طیبہ ہے, اس دا بنیاد ہی کلمہ ہے طیبہ ہے. آج پوری دنیا دے اندر دیکھ لو, اللہ رب العزت نے سانو عظیم ملک, عظیم اسلامی مملکت عطا فرمایا, اور اس دی آزادی دا بہترین شکریہ ادا کرن دا طریقہ ہے وے کہ جو لوگ اس دن شہید ہوئے انہاں واسطے قرآن پاک پڑھ کے بخشیا جائے, نوافل پڑھے جان, اللہ دے حضور دے اندر شکرانے دے نوافل پڑھ کے اس مالک دا شکر ادا کیتا جائے کہ اللہ رب العزت تیرا احسان ہے سانو وطن عزیز عطا فرمایا, اور پاکستان جیسا خطہ عطا فرمایا. اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعا ہے کہ مولا کائنات سانو اپنے وطن عزیز دی حفاظت کرن دی توفیق عطا فرمائے, اور اپنے اپنے گھراں دے اندر اپنے اپنے مقامات تے یہ دعا بھی کرو, کوشش بھی کرو کہ جو لوگ اس دن شہید ہوئے, جو لوگ اس دن اغوا ہوئے, جنہ لوگاں نو بے دردی دے نال ماریا گیا, اللہ رب العزت انہاں دی مغفرت اور بخشش فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.